صلواتك عليه وعلى آله في هذه ساعتك في كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظا وقائدا ناصرا ودليلا ومعينا حتى تسكن مرزقك وتمتعه فيها طويلا. ابو صلی اللہ محمد وآل محمد مواجل فرج کامل. آل محمد وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. یہ جا نماز ولا ہے سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا. ادھر ادھر کا تماشا، یہ جا نماز ولا ہے سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا. اور علی نے سمیٹا ہے خود کو ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا. علی نے سمیٹا ہے خود کو ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا. اور علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا. ایک صلوات بآواز بلند پڑھو. دعائے وارث کائنات میرے بھائی دا اہتمام جشن قبول فرماؤ. بھائی توکل عباس انہوں نے باقی جتنے احباب ہیں بھائی ہیں انہوں نے یہ کاوش سائیں اپنی بارگاہ قبول فرماؤ. بچوں دی عمر دراز ہوئے این ذکر جشن جیوے جیوے کہیں دا حصہ ہے، ہر کہیں دی نوکری سائیں قبول فرماؤ. کوشش تو میری ہے، میں تو جناب دے سامنے تو پہلی بار حاضر ہویا بھئی میں ایک ایسا ماحول بنا کے ونجا بعد علی ذاکرین واسطے آسانی راوے. ساراں دی صلاح ہوئے تو شروعات کروں. بسم اللہ کرو بھائی جان، شروعات کروں. پہلی گزارش یہ ہے کہ ساراں کو جشن پاک دی ڈھیر ڈھیر مبارک ہوئے، خیر مبارک. اور صابر بھائی اگلی گزارش یہ ہے کہ خالق دے 99 صفاتی نہ ہیں، خالق دے 99 صفاتی نہ ہیں، تے اگر کہیں دا دل سوڑا نہ پوے تو انہوں نے بھی جو ایک نہ علی بھی ہے. انہوں 99 صفاتی نامہ دے بھی جو ایک نہ علی ہے. عقائد تے حملہ ہے، مولوی دا زور ہے. یہ تھوڑی توجہ ہوئے تو میں تو کوئی راہ کٹ کے دیتی وینا، راہ کٹ کے دیتی وینا کہ عقائد تے حملہ ہے تے مولوی دا زور ہے. یہ خالق دے 99 صفاتی نہ ہیں تو انہیں جو ایک نہ علی ہے. تو ہن اج دے بعد اسا رخ پہ بدلیں دے ہیں. دعا کی میں منگسوں کہ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر کیوں فلک سے بھی جواب آئے نجف سے بھی جواب آئے. توجہ جناب، فلک سے بھی جواب آئے نجف سے بھی جواب آئے. میں قریب پہنچا. میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں، میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں. درد دل سوز جگر دیدہ نم رکھتا ہوں. دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلی پہ قدم رکھتا ہوں. توجہ جناب، یا علی کہہ کے مصلی پہ قدم رکھتا ہوں. صابر بھائی ہندوستان دا ایک شاعر ہے صاحبزادہ شبیر الحسن نقشبندی. وہ میرے پیر علی دی تعریف ڈھیر سارا کلام لکھا، میں کو سارا تو نہیں آندا چونکہ سرکار دے حوالے نال جشن دا اہتمام کیتا گئے. وہ تو پھر جو ایک کتب ہے کو بڑا پسند ہے. وہ لکھتا ہے کہ نبی تھے علی کو ولی کہنے والے،
نبی تھے علی کو ولی کہنے والے اور ولی بن گئے یا علی کہنے والے. توجہ جناب مہربانی. ولی بن گئے یا علی کہنے والے. ایک گل ہور چا کروں تو بس سوزی اٹھاؤں چونکہ وقت ضائع کرنے دی تو گنجائش ہے کوئی نہ کہ اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت. اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت اور اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی. اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی اور تم قرار کے دشمن سے رکھنا نہ تعلق اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی. آؤ بھائی ایک صلوات باواز ہے بلند بلند. سدا سلامت رہو تھوڑے ویڑے بستے رہن. آج یوں سجاوٹ ڈٹھی ہے بارگاہ سجا ہوا ڈٹھا ہے. آج یوں شہر کو لوگوں نے سجا رکھا ہے جیسے دھرتی پہ محمد کو بلا رکھا ہے. اور وجہ تخلیق دو عالم ہے علی کا مولا. مصطفیٰ نہ ہو تو زمانے میں کیا رکھا ہے. تھوڑے ویڑے بسدے ہوئے میں شروعات کرنے اس تو پہلے گل چا سنو چاکہ مومنین اکٹھے پہ ہونے چلو سارے آ ونجن تے وقت اس تو بعد میں سرکار دی شان شروع کروں. ایک چوک دے وچ کھڑ کے ایک مولوی تقریر پیا کرے مجمع ڈھیر سارا اکٹھا مولوی سپیکر دے چپ کر کے لوگ سن دے پہ اتھاؤں گلی نال میرے پیر علی دے ایک ملنگ دا گزر ہویا. وہ ملنگ تا اپنے سلسلے تے اپنی دھونے چ پیا ویندا ہے. رک این واسطے گیا جو مولوی کوئی دیکھ گیتا مجمع کوئی دیکھ گیتا تے سپیکر ہی دیکھ گیتا. وہ اپنا کام چھوڑ دیتا تو ایک منٹ رک گیا بھئی مولوی دی گل سننی چاہی دی. دو چاروں گلہ سنیاں تو کو محسوس ہویا بھئی یہ گلہ جتنیاں کریندہ پہ آل محمد فرامین دے ساریاں اولٹن تے ایدے کو پوچھنا لی کوئی نہیں. بہرحال وہ اپنا کام چھوڑ دیتا تے اینڈ تے آ کھڑا پنڈال دے آخر تے اس اتھو کھڑ کے مجمع والا کو آکھا میں کو تھوڑا جا راہ دیو میں مولوی صاحب دیاں گلاں سنیاں میں انہاں دا گلہ چومنا ہے. سمجھ آندی پئی. وہ بڑا خوش ہویا. وہ مجمع والا کو مولوی آکھا بھئی ملنگ جو آندے کو راہ دیو. رستہ بڑھدا گیا ڈھیر سارا سفر ملنگ کر آیا. اگو 2-4 قدم مولوی ٹور گیا بھئی یہ میڈل میں آپ وصول کی تھی ہم میرے لیک سو جی میں تو سب پہ سوچیں دے رزلٹ وہ نہیں آیا اور تھوڑا جا تبدیل ہو کے آئے. مولوی گلہ ودھایا ملنگ چپ کر کے گلہ چوما چا. ملنگ اپنے راہ تے مولوی اپنے راہ تے بس جی میں ہی او والا سپیکر تے پہنچا. وہ مجمع والوں کو آکھا بے توارے وچ ہکی کو قابل بندہ کوئی نہیں بیٹھا جے کو میری گفتگو سمجھ آئی ہویا جو میری گلاں وہ ملنگ کو سمجھ آئی ہیں. وہ پہلے تو ویندہ پہ اتھے رستے تے کھڑ گیا ہوں کہ مولوی صاحب میں کہیں اور سلسلے چاہے ہم تے تو کہیں بائے پاسے کھڑے. اس پوچھا تو کیویں آیا ہے. اس کہ میں یہ واسطے آیا میں اتھو کھڑ کے تیریاں گلاں سوڑیاں تیرا مجمع چوپائی تو میں کو تھائی ویندی جب پتہ لگ گئی جی تو بولدا کھڑے ہیں باقی کی تھائی چلے نہ چلے تیری گردن تے امام زمانہ دی تلوار. مہربانی صابر مجمع بڑا سمجھدار ہے تو میں کلام پیش کرنے لگا. ٹھیک ہے جناب ایک یک زبان ہو کے نعرہ سنوا سکتے ہو. عرش کی عالی شان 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 پیغمبر نے اسلام کا پرچار شروع کیا. چپے چپے کے مشکلات چپے چپے کے رسول ابو لہب رسول کا سگا چاچا
دشمن این پیغمبر واسطے پر دعا کی تھی بھائی جب خالق معاف نہ کیتا وہ پر دعا واپس کی تو پلٹ گئی قرآن پہ آتا ہے کہ اینے دونے ہاتھ ٹوٹ گئے ایک ناکام کی ہویا تو نامراد بھی ہویا علی شان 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 ابو لہب چاچا انہیں میلے خطا کی تھی ابو لہب چاچا انہیں میلے خطا کی تھی انہیں دستے درازی تے صدا اس نو خدا کی تھی انہیں دستے درازی تے صدا اس نو خدا کی تھی خدا سسٹم بھلا کویا اوپر دے وچ ہلا کویا خدا سسٹم بھلا کویا اوپر دے وچ ہلا کویا انہیں زندگی دسا کٹ گئے تے ہتھوں دے لوہے ٹوٹ گئے زندگی دسا کٹ گئے تے ہتھوں دے لوہے ٹوٹ گئے مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اسالے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی اسالے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدے خطرات ہوندا ابو طالب کریدا کدے خطرات ہوتا ابو طالب کریدا نبی کو جا اٹھائدا علی کو جا سمجھدا سلامت رہے مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی اسالے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی اسالے کملی والے نو یتیمی نہ محسوس ہوئی کدے خطرات ہوندا ابو طالب کریدا کدے خطرات ہوتا ابو طالب کریدا نبی کو جا اٹھائدا علی کو جا سمجھدا کیا کہ علی کو چا سمجھدا نبی دے چاچیاں وچوں نبی دے چاچیاں وچوں چچا عمران علی شان علی شان مہربانی سائیں بڑی مہربانی سائیں چونکہ پڑھنے والے ذاکر ڈھیر سارے تو تشریح دا ٹائم ہے کوئی نہ میں گل کی تھی سرکار عمران دی بھائی جان اتھوں اگلا مصرع پڑھن لگا محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے محمد دے نکاح دے وچ جڑا عمران پڑھیا ہے اجا قرآن اترانا وہ قرآن پڑھیا ہے اجا قرآن اترانا وہ قرآن پڑھیا ہے جڑا عمران پڑھیا ہے وہ قرآن پڑھیا ہے جڑا عمران پڑھیا ہے وہ قرآن پڑھیا ہے مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں پہ چلدی ہے مسلم ہن یا کافر اگل آج تہیں پہ چلدی ہے جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے بولے یار سلامت رہے پھر پڑھو بھائیو مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں پہ چلدی ہے مسلم ہن یا کافر اگل آج تہیں پہ چلدی ہے جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے مسلمان ہاں تمہیں صدقے او بیمان ہاں تمہیں صدقے آباد رہا میں بھائی میں کو نہیں پتہ میں تمہارے سامنے تھا پہلی بار حاضر ہوئے تمہارے سنن دا مزاج انداز کیا ہے میری نوکری کوئی کمی نہ ہو سکے میں گل مکمل کرنا لگا سلامت رہا میں پھر پڑھا لگا ہوں مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں مسلم ہن یا کافر ہن اگل آج تہیں پہ چلدی ہے جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے جنہاں دے گھر نبوت تے امامت رل کے بلدی ہے مسلمان ہاں تمہیں صدقے او بیمان ہاں تمہیں صدقے مسلمان ہاں تمہیں صدقے او بیمان ہاں تمہیں صدقے ابو طالب سلامی ہے ابو طالب سلامی ہے تیرا ایمان علی شان علی علی شان
مہربانی جناب مہربانی سائیں قصیدہ جی میں ادھا پڑھا ہے جی آنکھوں تو مکمل کروں تے نال نالو جڑے سارے کچھی دے شاعر ہیں انہوں دی شاعری تے میں سامنے رکھا نا دلیل حق دی دلیل حق دی دلیل حق دی دلیل حق دی مکمل سجان چاہیے آواں تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے آواں چک سکھانے والے ای مجمع دسن دی لوڑ نہیں میں کیڑے پلان دا تذکرہ شروع کیتا یہ پلان تک پہنچ گئے تو میں اتھا ہوں اگلا شعر پیا پڑھدا جداں ہے در خم دے وچ نبی مولا بنایا تدا اکملت دینکم بالقرآن آیا تدا اکملت دینکم بالقرآن آیا بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی مل کے حیدری پھر پڑھو بھائی جداں ہے در خم دے وچ نبی مولا آؤ جناب آؤ ایک صلوات باواز بلند پڑھو آؤ بسم اللہ چوکھا پڑھو بسم اللہ جناب مکمل کرنے لگا جداں ہے درن خم دے وچ نبی مولا جداں ہے درن خم دے وچ نبی مولا تدا اکملت دینکم بالقرآن آیا تدا اکملت دینکم بالقرآن آیا بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی بہو مخلوق بھی آئی عمر فاروق بھی آئی اسے گلتا تعین نہیں بتاتا بھاکو بکری کے دل اسے گلتا تعین نہیں بتاتا بھاکو بکری کے دل شیعہ سواتیں پہنچیں تو سنی چار لگ لکھ دے صدقے کیا بات ہے بہت مہربانی جناب تواڈے وہڑے وسدے راویں قصیدے ڈھیر سارا طویل ہو گئے تو میرے بعد پڑھنے والے ذاکر بھی پہنچ گئے میرے خیال ہے اون جڑی کشتی ہے ان کو کہیں کنارے لاؤں کیونکہ کچھ احباب ہی سچیندے بیٹھے نو گل کہیں بننے لگے ہیں تے بس بننے ہی لیندے پئے ہیں چلو مکدی مکہندے ہیں قصیدہ ہور چاہندے ہیں چلو مکدی مکہندے ہیں قصیدہ ہور چاہندے ہیں نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سنیندے ہیں نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سنیندے ہیں اے اول بھی محمد ہن تے اوصل بھی محمد ہن اے اول بھی محمد ہن تے اوصل بھی محمد ہن اے آخر بھی محمد ہن تے کول دے کول محمد ہن کیا بات ایک شعر قصیدے دا سن گنو اس دے بعد ایک میں پرانے انداز وچ نعت چا پڑھساں طالب دعا یا علی مدد ٹھیک ہے جناب واقعہ ایک سخیدہ پڑھدا ولی تے ابن ولی دا پڑھدا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھدا سننے بیٹھے ہو وعدہ ہے وعدہ خلافی نہ دیساں عقیدہ ولاد منافی نہ دیساں ملنگا تھے میں قاتل کو پیو دا قتل بخش دیساں علی دے مخالف کو معافی نہ دیساں سنتے پہ جناب ایک یک زبان ہو کے نعرہ حیدری چنگی گل مننی شریفاں دا اصولے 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 میں تے نہیں آکھیا رسولے میں تے نہیں آکھیا رسولے جگ تے حلال دا سجاونا اگر تو بھی ہری ہری کرے جگ تے حلال دا سجاونا اگر تو بھی میرے دیکھے جا
ताई मंजूर दी इज्जत च वक्त निभावणे अगर तू भी अली अली कर इज्जत च वक्त निभावणे अगर तू भी अली अली कर अगर सारे अहबाब इजाजत रहो हैदरी अहले सुन्नत भाइयों की किताब दे विचों नारे दो हो गए तो यक ज़बां हो के त्रीजा नारे हैदरी चौथा नारे हैदरी मेरे के पंजवा नारे हैदरी अहले सुन्नत भाइयों की किताब दे विचों एक रिवायत चा के भाईजान ते मिसरा पढ़न लगा शिया कोलों नहीं सुनिया तुम्हें सुने शिया कोलों नहीं सुनिया तुम्हें सुने एक दिन उमर नूं पुत्तर के दसिया एक दिन उमर नूं पुत्तर के दसिया बाबा मैं को अली दे पुत्तर ने आखिया बाबा मैं को अली दे पुत्तर ने आखिया पता ही नहीं पुत्तर तू है का गुलाम दा पता ही नहीं पुत्तर तू है का गुलाम दा सुन के गल फरम मरहा बोलिया गल फरम मरहा बोलिया कफन च रखने जाऊं न तू लिखा गया कफन च रखने जाऊं न तू लिखा गया उमर मुख बारे च जावणी अगर तू भी अली उमर मुख बारे च जावणी अगर तू भी अली खैर भाई सलामत रावे सलामत रावे इस शेर विच मैं झगड़ा मुकावना इस शेर विच मैं झगड़ा मुकावना तैनू भी मनाने तेरे प्यो नू भी मनावना तैनू भी मनाने तेरे प्यो नू भी मनावना आदम दे मां तुझे भी छोड़ा ते मुकावना आदम दे मां तुझे भी छोड़ा ते मुकावना ईसा वांगू सूली तुझे फल का ते जावना ईसा वांगू सूली तुझे फल का ते जावना यूनुस दे बाग जे तुझे तनु बचावना यूनुस दे बाग जे तुझे तनु बचावना इस नालू वध की कसीदा में सुनावना इस नालू वध की कसीदा में सुनावना नू दे वांगू बेड़ा कंधी लावना अगर तू भी अली नू दे वांगू बेड़ा कंधी लावना अगर तू भी अली अली कर मैं मिंबर तोरे हवाले करींदा पे परेशान नहीं होना दो दे 2 मिनट आखिरी ते खत्म बाबे गुलाम अली लंगा दा एक कसीदा है कि महबूब खुदा सुल्तान रसूल विच गार दे डेरा लाई बैठे अच्छा ओ ज़ीनत अर्श मौला दी के ज़ईफ मकान सजाई बैठे क्या बात है साबिर भाई अगर हुण एक कसीदा पढ़दे हैं मजलिसां लाइव चलदियां पई तो कोई गारंटी नहीं बने कि मैं झंग भी करास कर सकदा या नहीं तो मैं किवें करूं बे तरस च घिनू बाबे हुण कोल उधारी ते असां इसे अंदाज दे विच एक नात च पढ़ो बिस्मिल्लाह कर ते आका क्या है चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए इधर थोड़ा जवाब खोलो सऊदिया भाई का नवाज खोलो मोहम्मद दे चल चलिए शहर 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 मोहम्मद बलगल अला बिकमालिही कशफत जा बिजमालिही हसनत जमीओ खिसालिही सल्लु अलैहि व आलिही चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद अरबाबे नजर को कोई ऐसा न मिलेगा अरबाबे नजर को कोई ऐसा न मिलेगा इंसान तो मिल जाएंगे मौला न मिलेगा तारीख अगर ढूंढेगी सानी मोहम्मद सानी तो बड़ी चीज है साया न मिलेगा चल शहर मोहम्मद दे चल चलिए छोड़ा लगा दे चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद पुर कर दिया दीन का कासा रसूल ने पुर कर दिया दीन का कासा रसूल ने बेदिल को यूं दिया है दिलासा रसूल ने जिसने जड़े ही काट दी शजरे यजीद की ऐसा दिया है दीन को नवासा रसूल ने चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद खालिक ने इस तरह से उतारे हैं मोहम्मद हर दौर में हर शख्स को प्यारे हैं मोहम्मद अक्सर तरह बतूल पे जिब्रील ने सोचा पैगाम किसे दूं ये तो सारे हैं मोहम्मद चल चलिए शहर मोहम्मद दे चल चलिए शहर मोहम्मद
توصیف عشق سے تو خدا بھی نہ رہ سکا، محبوب کی تعریف میں قرآن لکھ دیا گیا۔ تیرا نام محمد صلی اللہ، تیرا نام محمد صلی اللہ، یا ختم رسول محبوب خدا، گر آپ نہ ہوتے کچھ بھی نہ تھا، یا ختم رسول محبوب خدا، تیری ذات پہ ذات خدا شاہدہ، یا ختم رسول محبوب خدا، محبوب رب تیری شان عجب، پاکیزہ نسب یاسین لقب چلے چلیے زمزمہ ہو کے نعرہ حیدری۔ سامنے محترم دعا ہے بانیان جشن